وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ منكم جزاء ولا شكورا آمنت بالله صدق الله مولانا العظيم. ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری بڑھائی کبریائی تعریفات و تحمیدات سارے کلمات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام آمنہ دلال پیکر حسن و جمال محبوب شرف و کمال پوری کائنات رہبر رہنما ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ تے اللہ رب العالمین میری اور تہاڈی طرفوں قبول و منظور فرمائے. مختصر حمد و صلاۃ تو بعد رب العالمین دی لائب اور بے عیب کتاب قرآن مجید چوں جس مختصر جے مقام کو میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے رب العالمین دی مقدس کتاب قرآن مجید دا 29واں پارہ سورۃ انعام سورہ دہر اللہ رب العالمین نے قرآن مجید دے اس مقام اندر اہل ایماندار بندیاں دی نشانیاں چو ایک خاص نشانی دا تذکرہ فرمایا. اللہ والے ایمان والے اسلام والے اللہ دے محبوب بندے رب دے چہیتے بندے جڑے اللہ نال پیار کرن والے اور جنہاں نال رب العالمین آپ بھی پیار کردا ہے انہاں دی صفتاں رب العالمین دے قرآن نے مختلف مقامات تے بیان فرمائیاں نے. انہاں صفات چوں ایک صفت اللہ والیاں دی یہ بھی قرآن اندر موجود ہے کہ اللہ والے رب دے دتے مال چوں لوگاں نوں کھانا کھواندے نے صدقہ تے خیرات ادا کردے نے اور صرف محض اللہ کو راضی کرنے واسطے اللہ کی راہ دے اندر خرچ کرنے والے یہ لوگ جنہاں دا تذکرہ اللہ پاک نے قرآن چ کیتا ہے. اللہ پاک نے انہاں لوگاں دی جزا اور انہاں لوگاں نوں جڑا بدلہ عطا کرنا ہے قرآن پاک اندر بھی اللہ پاک نے دنیاوی اعتبار نال بھی تذکرہ کر دیتا ہے اور آخرت اعتبار نال بھی تذکرہ کر دیتا ہے. دنیاوی اعتبار نال بدلہ یہ ملے گا کہ اللہ پاک نے وعدہ کر رکھے ہے کہ جڑا رب دے نام تے خرچ کرے گا اللہ وہ دے مال چ کدے کمی واقع نہیں ہون دے گا. اور آخرت دے حساب نال اللہ پاک نے حشر دے میدان اندر انسان دے صدقے نو انسان دے خرچ کرن والے جذبے نو اللہ پاک یہ واسطے سایہ بنا دین گے، سائبان بنا دین گے. اور اللہ پاک حشر دی ساری
ساری گرمی تو بچا کے اللہ پاک انہاں خوش نصیب لوگوں کو اپنی جنت کا حقدار تے وارث بنا دے۔ ضرورت اس بات کی ہے کہ سانو اس معاملے اندر جو اسی خرچ کیتا ہے اور جو اسی خرچ کرنا ہے اللہ پاک ماز اپنی رضا واسطے خرچ کرن دی توفیق نصیب فرمائے۔ ریاکاری والی کوئی عبادت میں نہیں کہندا کہ تہاڈے جو کوئی بندہ ریاکاری کرتا ہے، مجموعی طور تے میں کہہ رہا ہوں کہ ریاکاری دی کوئی عبادت بھی اللہ نو پسند نہیں جے آندی۔ کدی بھی کسی صورت اندر اگر کسی عمل اندر ریاکاری آ گئی، دکھلاوا آ گیا، اور اگر ذہن اندر یہ بات آ گئی کہ میں رب دی راہ چ دیتا ہے، فلاں فلاں بندہ میرے دیتے مال دی تعریف نہیں کرتا، یا بار بار گنتی اندر شمار اندر میری رقم نہیں آ رہی، تو اللہ رب العالمین یہو جے مال نو انسان واسطے باعث نجات نہیں بلکہ باعث وبال اے انسان دا مال بن جاندا ہے۔ اس واسطے تھوڑا دیتا جائے، خلوص نال دیتا جائے، بہتا مال دو اخلاص نال دو۔ رب دے راہ چ دیتا مال یاد رکھو، میں اس دن بھی اج تو 2-3 دن پہلا درس اندر یہ بات تہاڈے سامنے بیان کر چکے ہاں کہ انسان دا کوئی عمل بھی اگر 3 صورتاں او دے اندر موجود ہون گیاں تے انسان دا عمل اللہ دے ہاں قبولیت دے درجے اندر پہنچے گا، وگرنہ انسان دا عمل اللہ دے ہاں قبول نہیں ہو سکتا۔ اور دلائل موجود نے قرآن و حدیث اندر۔ سب نالوں پہلی بات میں تہاڈے گوش گزار کر چکے ہاں کہ بندہ جڑا عمل کرنے والا ہے وہ مومن ہونا چاہیے، ایماندار ہونا چاہیے، اللہ دے رسول نال پکا سچا او دا ایمان ہوئے۔ اے مومن انسان عمل کرے گا، پھر عمل کنج دا ہوئے، عمل بھی اللہ دے رسول دے حکم دے مطابق ہوئے، اپنی طرفوں بھی نہیں۔ ایماندار بھی بندہ ہوئے، مومن ہوئے، اور عمل جڑا کر رہا ہے وہ اللہ دے رسول دے حکم دے مطابق ہوئے۔ اور تیسری بات میں یہ عرض کر رہا کہ اس عمل دی ادائیگی اندر ریاکاری نہیں ہونی چاہیے، دکھلاوا نہیں ہونا چاہیے۔ اللہ پاک دے ہاں اے انسان دا اے عمل قبولیت تے درجے تے پہنچے گا، وگرنہ انہاں چو اگر ایک شک بھی انسان دے عمل اندر موجود نہ ہوئی، انسان دے واسطے او عمل وبال جان بن جائے گا، ہلاکت کا سبب بن جائے گا۔ اس واسطے رب العالمین تو دعا کرو کہ اللہ ایمان دی دولت نال تو مالا مال فرمایا، اللہ جیڑا عمل بھی کریے ربا خالصتاً اپنی رضا دی خاطر او عمل کرن دی توفیق نصیب فرما۔ اللہ جنیاں عبادتاں کیتیاں، ماہ سیام گزرے ہے، ماہ رمضان گزرے ہے، دن دا روزہ رات تا قیام، قرآن مجید دیاں تلاوتاں، صدقہ و خیرات، دیگر عبادات، اللہ جنہیں بھی محنت کیتی ہے اللہ ماں صرف اپنی رضا واسطے اپنی بارگاہ اندر ساری عبادت قبول فرما لے۔ ہمیشہ شیطان انسان دے مگر لگے ہے، کدی کدی شیطان اکساندا ہے نا یار تو اینا خرچ کر دیتا ہے، اینا خرچ کر دیتا ہے، اینا کسے بندے تیرا نام تک نہیں لیا اینا خرچ کر دیتا ہے، یا تو اینی نماز پڑھیے اینے نفل پڑھے، کوئی بندہ تیروں ویکھ کے تیرے منہ تے آ کے اے نہیں کہندا یار تو اینا صوم و صلاۃ کا پابند ہے، تو اینی لمبی لمبی نماز پڑھنا ہے، تیرا رکوع بڑا لمبا ہے، تیرا سجدہ بڑا لمبا ہے، اینا لمبا قیام تو کیویں کر لینا ہے۔ اے انسان دے ذہن اندر کدی کدی شیطان ایہو جی شرارتاں، ایہو جی جناب اے خیالات وسوسات انسان دے ذہن اندر پاوندا ہے، لیکن اسی وقت فارمولا حدیث دے مطابق اعوذ باللہ پڑھ کے شیطان ملعون تے لعنت پا دو، شیطان دا منہ کالا ہو جائے گا اور عرش والا رب رحمان میرے تیرے تے راضی ہو جائے گا۔ ایویں تے سانو چاہیے کہ رب راضی ہو جائے، اللہ دی رضا مقصود ہونی چاہیے۔ آؤ اللہ پاک دا قرآن سنیے کہ اللہ والے کنج رب دی رضا نو اپنی زندگی دا اول مقصد سمجھ کے رب دے لے کے اپنی زندگی گزار دیندے نے، دن بھی رب دے رضا واسطے، رات بھی رب دی رضا واسطے، انہاں دا ہر عمل اللہ پاک دی رضا تے گزردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، ایویں میسج رب العالمین دے قرآن نے دیتا ہے۔
29واں پارہ رب العالمین دے قرآن دا سورہ دہر اللہ پاک نے اعلان فرما دیتا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے کائنات رب نے قرآن نازل فرمایا رب العالمین نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ رب العالمین نے فرمایا دنیا دے اندر رب والے اللہ والے ایمان والے بندے جنہاں نو اللہ پاک نے ہمت تے توفیق عطا فرمائی ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ اے اللہ دے راہ دے اندر لوکاں نو کھانا کھواوندے نے فرمایا عَلَىٰ حُبِّهِ رب نو راضی کرن واسطے اللہ نو راضی رکھن واسطے فرمایا اے مسکیناں نو کھانا کھوان والے یتیماں نو کھانا کھوان والے اور میں مسکیناں و یتیماں و اسیرا اے قیدیاں نو کھانا کھوان والے بے بس تے لاچار بندیاں نو کھانا کھوان والے عرش والے رب نے اعلان فرما دیتا فرمایا انہاں دی سوچ کی ہے انہاں دے دل اندر جذبہ کی ہے اے لکھاں خرچ کرن والے بندے انہاں دے دل اندر آرزو کی ہے رب العالمین دے قرآن نے فرمایا انما نطعمکم لوجہ اللہ لا نريد منکم جزاء ولا شکورا اللہ پاک فرما رہے ہیں کہ انہاں دے دل اندر خواہش ہے کہ دنیا کا کوئی انسان انہاں دی تعریف کرے نہ کرے اے اللہ دی راہ اندر خرچ کرن والے صرف اس نظریے نال خرچ کر رہے ہیں کہ ساڈا عرش والا رب راضی ہو جائے رب نو راضی کرن واسطے رب دی راہ اندر خرچ کرن والے مسکیناں نو کھانا کھوان والے یتیماں دے سر تے دستے شفقت رکھن والے قیدیاں دا کھانا پہنچان والے مریضاں دا کھانا پہنچان والے انہاں بھکھیاں نو جیڑا رب دی رضا واسطے کھانا کھواوندا ہے عرش والا رب اودے نال وعدہ کر رہا ہے کہ بندیاں نہ تیرے دنیا اندر مال دے اندر کمی واقع ہون دیاں گا اور حشر دا میدان ہوئے گا جتے ہر بندہ نفسا نفسی دے عالم اندر مبتلا ہوئے گا اس گرمی دی شدت اندر اللہ دے نبی نے فرمایا اے صدقہ کرن والا زکات ادا کرن والا رب دی راہ اندر خرچ کرن والا قیامت دا دن ہوئے گا رب العالمین اس مومن انسان دے صدقے نو اے دے واسطے صاحبان تے چھتری بنا دے گا جیڑا اس وقت دی گرمی تو رب بچا کے انہوں اللہ پاک کامیابی دی سند پکڑا کے اپنی جنت کا وارث بنا دے گا دعا کرو کہ رب العالمین سانو انہاں لوگ اندر شامل فرما دے خوش نصیب لوگ نے خوش نصیب امیر دیندے اپنی طاقت کے مطابق غریب دیندے اپنی طاقت کے مطابق لیکن میرے بھائی میں بارہا دفعہ یہ بات کہہ چکے ہیں امیر دے دتے اندر اگر ریاکاری آ گئی او دے واسطے تباہی بن جائے گی غریب دے دتے اندر ریاکاری آ گئی پھر بھی تباہی بن جائے گی کامیابی اس صورت اندر ممکن ہو سکتی ہے جدو غریب بھی دے رب نو راضی کرن واسطے امیر بھی دے رب نو راضی کرن واسطے اے مقابلہ نہیں کرنا بلکہ اپنی ہمت تے طاقت کے مطابق رب دے دتے مال چو رب دی راہ اندر خرچ کرنا ہے فائدہ کی ہوئے گا اور ذرا اللہ پاک دا قرآن سنیے رب العالمین نے کیسا پیارا اعلان فرما دیتا سبحان اللہ اللہ رب العالمین دا قرآن رب العالمین دا قرآن اعلان فرما رہی ہے اللہ پاک نے اعلان کیتا تیسرا پارا رب العالمین دے قرآن دا اللہ پاک نے اعلان فرما دیتا ہے امام الانبیاء جناب
जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे सोने ते कुरान नाज़िल फरमाया। रब्बुल आलमीन दा कुरान अल्लाह पाक ने फरमाया अल्लज़ीना युनफिकूना अमवालहुम बिल्लैलि वन्नहार सिर्रन व अलानियतन फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह पाक ने फरमाया जेड़ा दिन रात एक करके रब नूं राजी करन वास्ते खर्च करदा है, अल्लाह पाक ने फरमाया उन्हां वास्ते अजर भी बड़ा उच्चा है। और अल्लाह पाक ने उस अजर दी एक अलामत दस दी और मैं कयामत वाला दिन होएगा जिथे हर बंदा घबराया होएगा, हर बंदा खौफ अंदर मुब्तला होएगा। अल्लाह पाक ने फरमाया वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह पाक इन्हां लोगां नूं कयामत वाले दिन हर किस्म दे खौफ तो महफूज फरमाएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। कैसा प्यारा रब्बुल आलमीन ने सिलत बदला अता फरमा देना। आखिर रब्बुल आलमीन दा कुरान किते ए ना होए वेखना शैतान मेरे तेरे मगर लगे है। अगर इंसान रब दी राह अंदर खर्च करदा है शैतान पिटदा है और सौ हीले बहाने ओदे सामने मुख्तलिफ किस्म अंदर पेश करदा है। यार तेरा माल कम हो जाएगा, माल अंदर नुकसान पैदा हो जाएगा, माल पहले कट जाएगा, तू गरीब नूं ही देना है, तू यतीम नूं ही देना है, मिस्कीना नूं ही खाना खवाना है, तू ज़कात भी अदा करना है, रब दे घर ते भी खर्च करना है, मदारस अंदर भी खर्च करना है, अपने बेगाने ते तो खर्च करी जा रहे हैं, तेरे माल अंदर कमी वाक़ई हो जाएगी। आखिर एक वक्त आएगा कि तू माल तो खाली हो जाएगा, कंगाल हो जाएगा, मुफलिस हो जाएगा। अल्लाह पाक दे कुरान ने ऐलान फरमा देता, फरमाया जदों इंसान शैतान तेरे दिमाग अंदर ए वसवसे पैदा करे फिर रब दा कुरान तू पढ़ लिया कर। अल्लाह रब्बुल आलमीन ने जेड़े वादे सुना देते उन्हां लोगां नाल जेड़े वादे फरमा देते कि जेड़े रब दी राह अंदर खर्च करन वाले अल्लाह दी राह अंदर दिन रात एक करके यतीमां ते मस्कीनां दा हक अदा करन वाले अल्लाह पाक ने उन्हां लोगां दे बारे की ऐलान फरमा देता। सुभान अल्लाह सुभान अल्लाह। रब्बुल आलमीन दा कुरान तीसरा पारा सूरतुल बकरा अल्लाह पाक ने ऐलान फरमा देता है। रब्बुल आलमीन दा कुरान अल्लाह पाक ने फरमाया मसलुल लज़ीना युनफिकूना अमवालहुम फी सबीलिल्लाहि कमसलि हब्बतिन अंबतत सबअ सनाबिला फी कुल्लि सुंबुलतिन मिअतु हब्बतिन वल्लाहु युज़ाइफु लिमन यशा वल्लाहु वासिउन अलीम। अल्लाह पाक ने फरमाया रब दी राह अंदर खर्च करने वाले बंदे अल्लाह पाक उन्हां दे माला अंदर बरकतां फरमा देंदा है। और सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह दे नबी ने फरमाया मा नाकासत सदक़तुम मिन मालिन। जेड़ा बंदा अल्लाह दे राह अंदर सदका देंदा है, खैरात देंदा है, ज़कातां अदा करदा है, अल्लाह दे नबी ने फरमाया मा नाकासत सदक़तुम मिन मालिन। ओ लोगो अल्लाह दे नबी ने फरमाया रब दी राह अंदर दिता माल इंसान माल तेरा कम नहीं होएगा बल्कि अल्लाह पाक उस माल अंदर बरकतां फरमा देंगे। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं दसांगा कि रब्बुल आलमीन माल अंदर किवें बरकतां फरमांदा है, अल्लाह पाक खाने अंदर किवें बरकतां पैदा फरमांदा है। ओ इंसान रब्बुल आलमीन ने तेनों तसल्लियां दित्तियां जदों शैतान इहो जे वसवसे तेरे दिमाग अंदर पा दे यार रब दी राह अंदर खर्च करन नाल माल कम हो जांदा है। सबनों पहला ये बात ज़हन अंदर रखिया कर कि माल दौलत अता करने वाला बोलो कौन है? रब्बुल आलमीन दी जात है। अल्लाह पाक ने जिन्हों लखपति बना देता है, करोड़पति बना देता है, अरबपति बना देता है, ये रब्बुल आलमीन दियां दित्तियां नेमतां। अल्लाह पाक किसे नूं दे के आज़मांदा है, किसे नूं गरीब रख के आज़मांदा है। ये रब्बुल
لیکن جیڑا بندہ رب دی راہ اندر خرچ کردا ہے اللہ پاک نے اعلان فرما دیتا مثال دے کے سمجھایا اور میں مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ پاک دی راہ اندر جڑے بندے رب دے دتے مال چو خرچ کرنے والے اللہ پاک نے فرمایا کما سالے حبات اے بندہ 1 روپیہ خرچ کردا ہے اس بندے دی مثال دی طرح ہے اللہ پاک نے فرمایا ایک دانے دی مثال ہے جنوں زمیندار بندہ زمین اندر بوندا ہے فصل کاشت کرن واسطے جدوں زمیندار بندہ زمین اندر دانا بوندا ہے اللہ پاک ایک دے بدلے اندر ایک نہیں دیندا ایک دے بدلے اندر 10 نہیں دیندا ایک دے بدلے اندر رب العالمین 100 دانا نہیں دیندا بلکہ رب العالمین دے قرآن نے اعلان فرما دیتا اللہ پاک نے فرمایا انا کما صالح حبات انبتت 7 سنابل اللہ پاک اینو 7 بالیاں والی فصل عطا کر دیندا ہے 7 بالیاں لگا دیندا ہے اللہ پاک نے فرمایا فی کل سنبلات مئۃ حبہ اور بالی اندر اللہ پاک 100 دانے پیدا فرما دیندا ہے یعنی اللہ پاک نے فرمایا ایک دانے دے بدلے اندر اللہ پاک تینوں 700 دانا عطا کر دیندا ہے سبحان اللہ یہ تو تک بس نہیں ہے بلکہ اللہ پاک نے فرمایا واللہ یضاعف لمن یشاء اللہ پاک نے فرمایا او کائنات والےو اے رب العالمین نے جنوں چاہیا اے دے نالوں وی ود عطا فرما دے گا اے رب العالمین دیاں مرضیاں کیوں فرمایا واللہ واسع علیم رب نو راضی کردا ہے رب العالمین انہوں دنیا تے بھی راضی کردا ہے رب العالمین انہوں دنیا دے اندر بھی صلاح عطا فرما دیندا ہے سبحان اللہ میرے بھائی ذرا غور کرنا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر اعلان فرما رہے ہیں اللہ دے نبی نے فرمایا جدو کوئی بندہ رب دی راہ اندر خرچ کردا ہے آسماناں تو فرشتہ نازل ہوندا ہے بندہ رب دی راہ اندر خرچ کردا جا رہا ہے اے فرشتہ او دے کول کھلو کے رب نال کالا ملا لیندا ہے اے بندہ فرشتہ کی کہندا اس بندے دے حق اندر اللہ ویکھ رہے ہیں تیرا بندہ تیرے مال چوں خرچ کری جا رہا ہے غریباں تے لٹائی جا رہا ہے مسکیناں نو کھوائی جا رہا ہے قیدیاں نو راضی کری جا رہا ہے بیواں دا حق ادا کری جا رہا ہے اے اللہ تیرا بندہ کدی مدرسہ بناوندا ہے کدی مسجداں بناوندا ہے کدی مریضاں دی دیکھ بھال کردا ہے کدی رشتہ داری اندر اللہ غریباں تے مال تقسیم کری جا رہا ہے تجوریاں نہیں بھردا خزانے نہیں جمع کردا اللہ پاک دے سامنے فرشتہ عرضہ کردا ہے اے دعا کردا ہے اس بندے دے حق اندر جیڑا بندہ رب دی راہ اندر خرچ کر رہا ہے فرشتہ کی کہندا ہے میرے آقا نے فرمایا اے فرشتہ کہندا ہے اللہم آتے منفقا خلافا اے فرشتہ کہندا ہے اللہ اے تیرا بندہ تیرے دتے مال چوں دن رات ایک کر کے خرچ کر رہا ہے اللہ تیرے حضور میں دعا کرنا اللہ اے جڑا بندہ تیرے راہ چ خرچ کر رہا ہے اللہ اے دے مال اندر اتنا اضافہ فرما دے کدی اے دے مال اندر کمی واقع نہ ہوے او فرشتیاں دی دعاواں تے یقین جے ماشاءاللہ یقین والے بندے بیٹھے جے میری تیری دعا پھر کدے سجے کھبے ہو سکتی ہے لیکن وہ بھی اپنے کرتوتاں دی وجہ تو لیکن جے دے حق چ فرشتہ دعا کر دے اور اس دعا تے مور آمنہ دے لال دی ہوئے کعبہ دے رب دی قسم زمین و آسمان دا نظام درم برم ہو سکتا ہے لیکن جے دے حق چ میرے نبی دعا فرما دین اور فرشتے دعا فرما دین اللہ پاک او فرشتیاں دی دعا نو ضرور قبول فرماوندا
آ جائے. اللہ دے نبی نے فرمایا اے فرشتہ او دے حق اندر دعا کردا ہے اللہم آتے منفقا خلفا, اللہ جنہ تیری راہ اندر خرچ کردا ہے انہوں خزانیاں دا مالک بنا دے. لیکن افسوس, سادہ افسوس, ایک دوسرا تصویر دا رخ کہ جیڑا رب دی راہ اندر خرچ نہیں کردا, کنجوس انسان ہے, بخیل انسان ہے, مال جمع کردا جا رہا ہے, اللہ دی راہ اندر خرچ نہیں کردا, او دے خلاف بھی فرشتہ بد دعا کردا ہے. اور فرشتہ کہندا اللہ اللہم آتے ممسکن تلفا, اللہ اے جڑا کنجوس مال تے سب بنیا بیٹھے ہے, نہ زکات دیندا ہے, نہ صدقات دیندا ہے, نہ غریباں دا حق ادا کردا ہے, نہ جناب یتیماں دا حق ادا کردا ہے, اے انسان مال تے سب بن کے بیٹھے ہے. اللہ فرشتہ اللہ کو بد دعا کردا ہے اللہم آتے ممسکن تلفا, اللہ اس ظالم انسان دے مال نو تباہ تے برباد کر دے. قارون نال کی ہویا سی کہ نہ مال انہیں جمع کیتا ہے, لیکن آخر اللہ پاک نے مال سمیت زمین بوس کر دیتا. اج بھی تاری نظر اندر کئی ایسے واقعات ہون گے, زمانے دا بخیل ترین انسان جدو دنیا تو جاندا ہے تے اولاد کیویں دا او دے نال سلوک کر دیے, کروڑاں ارباں خرباں چھڈ کے چلا جائے, لیکن ہجے باپ دی میت تے جسم تے لپیٹا کفن میلا نہیں ہوتا. اولاد دے اندر اولاد جناب اے جائیداد تے بٹوارے, اے ورثے دے بٹوارے, وراثت دے بٹوارے پہلے شروع ہو جاندے, اور پھر قتل و غارت ناراضگی اے بڑے دور تک معاملہ پہنچ جاندا ہے. اے کیڑا بدبخت انسان ہے کہ جڑے دنیا تے مال جمع کیتا ہے لیکن اپنی آخرت نو نہیں پہچانیا. یاد رکھو, یاد رکھو, اللہ رب العالمین دا قرآن اس بات کا اعلان کر رہا ہے خوش نصیب او انسان جنہاں نو رب العالمین مال بھی عطا فرمائے, اور مال دے عطا کرن دے نال نال رب العالمین اپنی راہ اندر خرچ کرن دا جذبہ بھی عطا فرما دے. اللہ پاک نے انہاں لوگاں دا ہی تذکرہ کیتا کہ جڑے لوگ رب العالمین دے راہ اندر نہیں خرچ کر دے, قبل اس دے کہ موت آ جائے, جدوں موت آ جائے پھر بندے دا جی چاہندا ہے ملک الموت دی شکل ویکھ کر کے اللہ میری توبہ, اللہ میری توبہ. میرے بھائی ایک الگ عنوان ہے جدوں بدبخت تے نافرمان بندے دی موت دا ویلا آندا ہے, فرشتے کیویں دی ڈرونی شکل اختیار کر کے آندے نے کہ انسان دا پتا پانی ہو جاندا ہے, انسان دا کلیجہ منہ نو آ جاندا ہے, انسان دیاں اکھاں پھٹیاں یعنی انسان دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں. کیوں؟ انسان اپنے آپ نو کوسدا ہے, اپنے آپ نو جناب ملامت کردا ہے, کاش میں اپنی حیات اندر, اپنی صحت یابی اندر, اپنی جوانی اندر رب دی راہ اندر خرچ کردا, صدقہ تے خیرات کردا, رب دے دتے مال نو رب دی راہ اندر خرچ کردا. اس وقت انسان افسوس کردا ہے, کفے افسوس مل کے ندامت تے آنسو بہاندا ہے, خواہش دا اظہار کردا ہے اللہ مینوں مہلت دے دے, تیرے نام دی مسجد بھی بناواں گا, اللہ مینوں مہلت دے دے, تیرے نام تے میں اللہ مدرسے بھی بناواں گا, اللہ مینوں مہلت دے دے, یتیماں دے سر تے دستے شفقت بھی رکھاں گا, اللہ مینوں تھوڑی مہلت دے دے, بیوہ دا حق بھی ادا کراں گا, اللہ تھوڑی مہلت دے دے, تیرے راہ میں تیری رضا واسطے خرچ کراں گا. لیکن کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جدو انسان تے موت دا ویلا آ جائے, کوئی کروڑ پتی, ارب پتی, خرب پتی, ایمان نال دسو موت تے منہ تو بچ سکدا نہیں, بچ سکدا نہیں, بچ سکدا. رب دا قرآن اعلان فرما رہا ہے, اللہ رب العالمین دا قرآن 28واں پارہ رب العالمین دے قرآن دا سورۃ المنافقون آخری حصہ اس سورت دا اللہ رب العالمین نے کی اعلان فرما دیتا. اللہ رب العالمین نے فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. موت تو تھوڑا تاخیر کر دے, اللہ موقع دے دے,
تشریفاں دا مالک بندہ کوٹھیاں تے جائیداداں دا مالک بندہ بینک بیلنس تجوریاں بھرن والا بندہ اج اتنا بے بس ہے اج اتنا رب دے سامنے نڈال ہے دنیا دے اندر اللہ پاک نے فرمایا انفقو رب دی راہ اندر خرچ کرو لیکن اے بندہ ایسا بدبخت ہے انہیں نہ دن ویکھیا نہ رات ویکھی حلال حرام دی پرواہ نہ کیتی انہیں کیا مال جمع ہونا چاہیے روپیہ پیسہ جمع ہونا چاہیے یتیم بل بلاندا رہا مسکین بل بلاندا رہا خوشیاں دے تہوار گزر گئے عیداں تے عیداں گزر گئیاں اے دے پڑوس اندر جناب یتیم بچے پھٹے پرانے لباس پا کے گزارا کر لیندے سن لیکن اے دے بالاں دے جسم تے آئے دن نیا سوٹ پیراں اندر جُتی آئے دن نہیں تو نہیں بچیاں دے کھلونے نہیں تو نہیں اللہ تے اچھا قسم دے کھانے اے دے کر اندر پک دے اللہ تے نبی نے فرمایا اگر گنجائش نہ ہوئے اپنے جناب کر دے اندر پکیا سالن پانی زیادہ پا لیا کرو تاکہ گوانڈیاں دا حصہ بن جائے اپنے پڑوسیاں تک بھی مال پہنچایا کرو لیکن اے ظالم نے نہ گوانڈیاں دی پرواہ کیتی نہ رشتہ داراں دی پرواہ کیتی نہ یتیماں دی پرواہ کیتی اے بدبخت بندہ ایک وقت آیا اتنا نڈحال ہو چکے ہے اج ترلے لیندا اللہ مولت دے دے یتیماں دے سر تے دستے شفقت رکھاں گا غریباں تے خرچ کراں گا اللہ تینوں راضی کراں گا لیکن عرشاں تو آواز آ رہی ہے رب العالمین فرما رہے ہیں فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ رب العالمین فرما رہے ہیں نام بندے آئے جدو موت دا ویلا آندا کسے امیر نو او دی امارت موت تو نہیں بچا سکتی کسے ڈاکٹر نو او دی ڈاکٹری جناب موت تو نہیں بچا سکتی کسے بے بس تے ملک الموت نو ترس نہیں آندا رب نے نظام بنا دیتا ہے نہیں موت کیسے نو چھوڑ دیجئے نہیں موت کیسے نو چھوڑ دیجئے چون کے کلیاں توڑ دیجئے رب دا نظام اللہ پاک نے فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ پاک نے فرمایا سب کچھ انسان تیرے ہاتھوں نکل جائے گا انسان کی نال لے کے جائے گا ایک خالی کفن ہے سفید چادر اندر انسان ملبوس ہے کفن نال جیب بھی نہیں لگیا اے اپنے جناب ہاتھیاں انگوٹھیاں اتار لین گے بازواں دیاں کڑیاں اتار لین گے گلیاں دی چین اتر جائے گی اچھا پیارا لباس انسان دے جسم تو اتار کے جناب انسلیاں چادراں اے سفید چادراں اندر لپیٹ کر کے جنوں کفن کیا جاندا ہے اس بندے نو اٹھا کر کے قبر اندر دفن کر کے واپس آ جان گے انسان دی ایہو کوئی آخر انسان دی اپنی مالیت انسان دا اپنا جڑا ذات راہ جمع کیتا نیک اعمال اوہی انسان دی قبر اندر بھی کم آن گے حشر اندر بھی کم آن گے میرے بھائی میں اے عنوان اس واسطے تہاڈے سامنے ذکر کر رہا کہ میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یتیماں نال بڑا پیار کیتا ہے اور یتیمی دا دکھ میرے آقا تو ود کیڑا انسان جان سکدا ہے میرے آقا نے ساری زندگی یتیمی اندر گزاری میرے آقا خود یتیم سن میرے آقا دے پیدا ہون تو پہلا میرے آقا دے ابا عبداللہ جان دنیا تو چلے گئے میرے آقا پیدا ہوئے چند سال دے اما جی آمنہ داغ مفارقت دے گئیاں ایڈے جناب تھوڑی عمر سنبھالی نہیں میرے آقا دے دادا جان بھی رب نو پیارے ہو گئے اور یارو میرے آقا نے خود یتیمی دی حالت اندر پروان پائی پرورش پائی میرے آقا دی صلاۃ و سلام پروان چڑھتے چلے گئے ایسے واسطے میرے اور تہاڈے پاک پیغمبر دی صلاۃ و سلام نے یتیماں دے سر تے دستے شفقت رکھیا اور یتیماں نال پیار کرن دا حکم دیتا ہے صدقے جاواں میں کتاب پڑھ رہا سا میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حوالے نال کہ آپ یتیماں نال کینا پیار کرن والے ایک عید دے موقع دا واقعہ میرے ذہن اندر آیا کہ نبی علیہ الصلوۃ والسلام وما
تے نکرے بیٹھے آنسو بہائی جا رہے ہیں، بال پرا گندا، جسم تے لباس پھٹیا پرانا، قربان جاواں اے غریباں نال پیار کرن والا پیغمبر، یتیماں تے سر تے دستے شفقت رکھن والا پیغمبر، او پیغمبر جیڑا دشمناں تے بھی ترس کھائے، جانوراں تے بھی ترس کھائے، او انساناں تے اپنے تے کیوں نہ ترس کھاندا؟ قربان جاواں حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم دا جذبہ لے کر کے آن والا میرا پیغمبر جدو بچے دے کول گئے، آنکھاں دے اندر آنسو، میرے آقا نے آنسو صاف کیتے، پوچھا پترا کی گل ہے؟ اے بچہ کہن لگیا، اپنی مایوسی دا اظہار کیتا، بے بسی دا اظہار کیتا کہ اج تے خوشی دا دن ہے، پترا کیوں رو رہا ہے؟ تیرے جسم تے لباس نہیں، کپڑا نہیں، پیر اندر چجدی جُتی نہیں، حالت تیری اونج نہیں جویں عید والے دن بچے حالت بناوندے نے۔ اے بچہ عرض کرن لگا کہ اللہ دے نبی، نہ میری ماں دنیا تے زندہ ہے، نہ میرا باپ دنیا تے زندہ ہے، میں یتیم بچہ کدے کولوں منگ کے کپڑے پاواں، کدے کولوں منگ کے پیری جُتی پاواں؟ قربان جاواں میرے آقا دی صلاۃ و سلام انہاں پیراں تو واپس آئے، اس یتیم بچے نو اپنے کلیجے لگایا، آ کر کے اماں جی عائشہ، طیبہ عائشہ، طاہرہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے، آ کر کے کیا نہیں عائشہ، اے بچہ یتیم بچہ ہے، اج تو بعد نہ انہوں باپ دی کمی دا احساس ہوئے، نہ انہوں ماں دی کمی دا احساس ہوئے، بچے دے سر تے دستے شفقت رکھیا، اور میں اج تو بعد اے عائشہ تیری ماں ہے، اے محمد تیرا باپ ہے، اج تو بعد تینوں کوئی یتیم نہیں کہے گا۔ او میرا پیغمبر یتیماں دے سر تے دستے شفقت رکھن والا میرے بھائی، میں درد دل نال تہاڈے سامنے بات رکھنا چاہنا، اپنی رشتہ داری اندر ویکھ لے، کیا کسے بچے نے ایسا لباس نہیں پہنا کہ تمہارا استری کر کے دھو کے استری کر کے وہ بچے نے لباس پایا ہوئے، پیر اندر پرانی جُتی پائی ہوئے؟ ضرور میرے بھائی، میرے تیرے حالات کمزور ہون گے، لیکن یاد رکھ لے اگر تیرے دو بچے، دو بچیاں، اگر 4 بچے اللہ پاک نے تینوں دیتے، یار کی ہو گیا اگر اپنے بچیاں تے 1000 2000 10 20,000 خرچ کیتا، اور یار کسے یتیم تے 2000 خرچ کر کے تے دیکھ لے رب تیرے دل نو کتنا سکون پہنچائے گا۔ اس بچے نو لباس تے لے کر کے دیکھ لے، بچہ عید دیاں خوشیاں اندر جناب جدو خوشیاں دا اظہار کرے گا، کعبہ تے رب دی قسم ہے، رب دی ذات تیرے تے راضی ہو جائے گی۔ ہدے بھی میں کہہ دیا او تو انسان بے بس ہو جائے گا جدو انسان دا ساج او دی ہنسلی اندر پھنس جائے گا، قریب الموت انسان ہوئے گا، جدو انسان دی موت سر تے آ جائے گی، اس وقت خرچ کرے گا انسان، خرچ کرنے کی سوچ کا اظہار کرے گا، لیکن میرے بھائی اس وقت کی ندامت انسان دے کم نہیں آ سکتی۔ اس واسطے میں کہنا چاہنا یتیماں نال پیار کر لے، مابا کوئی سمجھے یار مولوی صاحب نے اس طرح کسے دعوت نہیں دیتی، کسے کھانا نہیں کھوایا، کسے جناب اور کوئی، تسی سارے ماشاءاللہ میرے واسطے قابل احترام دے، ہر بندہ میری دید کرتا ہے، میں تہاڈا چھوٹا ویر ہاں، تہاڈا چھوٹا بیلی ہاں، لیکن پھر بھی ہاتھ بن کے میں اپنے دکھ دا اظہار نہیں کرنا چاہتا۔ او یارو دنیا تے میں تانوں کہہ دیا، اپنی رشتہ داری اندر ویکھو، اپنی محلے داری اندر ویکھو، اپنے اڑوس پڑوس تے ویکھو کہ کہنے ایسے بندے جنہاں عید دا کھانا بھی چجدہ نہیں کھادا ہوئے گا، پریشانی دے عالم اندر، غربت دے عالم اندر، میرے بھائی اللہ واسطے کر کے کہنا چاہنا کہ غرباء دا احساس کرو، مساکین دا احساس کرو، لاچار تے بے بس بندیاں دا احساس کرو۔ جدو تسی کسے مارے دا احساس کرو گے، عرش والا رب تہاڈے مال اندر برکتاں فرما دے گا۔ میرے بھائی مال اندر برکت کے میں آخری بات کرنا چاہنا، واقعات میرے سامنے بڑے موجود ہیں، لیکن آخری بات کرنا چاہنا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غزوہ خندق نبی علیہ الصلوۃ والسلام دیکھو صحابہ کرام آئے، اللہ دے نبی خندق دی کھدائی تے ہو رہی ہے، لیکن ایک بہت بڑی چٹان ہے، ساری ہمت نہیں، اللہ دے نبی آؤ مشورہ دو کیویں اس چٹان نو باہر کڈیا جائے۔ قربان جاواں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نال آ گئے، غزوہ خندق جناب کھودی جا رہی ہے، اس مقام تے پہنچے جس مقام تے بہت بڑی چٹان ہے، بہت بڑا پتھر ہے، ہل نہیں سکتا۔ صحابہ کرام نے کوشاں کی دیا لیکن وہ کوشاں جناب کم نہ آ سکیاں۔ قربان جاواں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام چٹان دے کول آئے، آپ نے ایک وار نال چٹان نو ریزا ریزا کر دیتا ہے۔ سبحان اللہ، میرے آقا دا چہرہ مرجایا ہے، صحابہ کرام دیاں کیفیتاں ویکھ
کیا اللہ دے نبی نے اپنے پیٹ تے بھوک نال پتھر بندے نے صحابہ کرام 3 دن مسلسل خندق دی کھدائی کسے کچھ کھانا نہیں کھاتا فاقیاں تے فاقے قربان جاواں ادھروں ایک اللہ دے نبی دا پروانہ حضرت جابر بن سمرہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی کو اجازت منگیا اللہ دے نبی تھوڑا جا ٹائم چاہیے چھٹی چاہیے اجازت لے کر کے حضرت جابر رضی اللہ تعالی عنہ اپنے گھر تشریف لے آئے آ کر کے اپنی گھر والی نو پوچھیا نہیں کرما والی ہے دس گھر اندر کھان واسطے کچھ ہوئے پین واسطے کچھ ہوئے گھر والی نے کہا نہیں پیارے جابر اے جناب ایک سا جواں دا یعنی 2.5 کلو دا آٹا ہے اے 2.5 کلو جو میرے کول پہنے اور ایک بچے بکری دا چھوٹا جہا بچہ قربان جاواں حضرت جابر کہن لگے کرما والی ہے چکی اندر جو پا کے تم پیس دے اے بکری دا بچہ سبا کر کے بوٹیاں بنا کے میں دے دینا سبحان اللہ حضرت جابر نے بچہ سبا کیتا گوشت تیار ہو گیا ادھر آٹا تیار ہو گیا حضرت جابر کہن لگے تو اللہ دے نبی اور جناب 2-4 صحابہ دا کھانا تیار کر لے میں جا کے اللہ دے نبی نو دعوت دے کے آنا ادھر جناب ہنڈی چولہے تے پہ گئی ہنڈی اندر جناب گوشت پک رہا ہے سبحان اللہ آٹا دودھ دیتا گیا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جدو جان لگے جابر دی بیوی کہنے لگیاں جابر ذرا دھیان نال اللہ دے نبی نو اپنی حالات تو آگاہ کر دیں اپنے حالات تو آگاہ کر دیں اللہ دے نبی 2.5 کلو آٹا ہے جوان دا آٹا ہے 2-4 کلو گوشت ہے چند ایک صحابہ نو لے آ کے اللہ دے نبی ساڑھے پر کھانا تناول فرما لو سبحان اللہ حدیث پاک دے الفاظ نے اللہ دے نبی کو جناب جابر علیہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہوئے آ کر کے نہ کانچ گیا اللہ دے نبی تسی اور نال 2-4 صحابہ نو لے آؤ ساڈے گھر تہاڈی دعوت ہے اللہ دے نبی نو جدو حضرت جابر نے اے گلاں کہیاں نا نبی علیہ الصلوۃ والسلام نے سارے صحابہ نو یارو 1400 صحابہ سارے صحابہ نو مخاطب کر کے اعلان کر دیتا یا اہل خندق او خندق کھودنے والو اللہ پاک دے نبی نے فرمایا جابر نے آج تہاڈے سارے دی دعوت کر دیتی ہے پیراں تھلو زمین نکلے کہ نہ نکلے میرے تے پیراں تھلو جناب آخری روزے زمین تے نکل گئی سی لیکن حقیقت بات ہے جدو بات عزت تے آئے 2 بندیاں دا کھانا 100 بندے نو صرف کرنا ہوئے وہ 100 بندے تے دور دی بات 2 بندیاں دا کھانا اسی 4 بندے نو دعوت دے بیٹھیے تے پھر بھی نظام نہیں چلتا انسان ذہنی طور تے پریشان ہوندا ہے اگر 10 بندے نو دعوت دینی اسی 15 بندے دا رینج کرنے کیا اسی اپنی عزت نو بچانا ہے جناب جابر نو گھردیاں نے بھی کیا اللہ دے نبی کول جا کے اپنی بے وسی دا اظہار کر دے بھی جناب جابر نے جدو کہ بات کہہ دیتی کن اندر 2-4 صحابہ نو لے آؤ اللہ دے نبی تسی تشریف لے آؤ جابر دے کر تہاڈی دعوت ہے لیکن جدو اللہ دے نبی نے علل اعلان سارے صحابہ اندر اعلان فرما دیتا کہ حضرت جابر پریشان ہو گئے اللہ دے نبی نے جناب جابر دی پریشانی ویکھی جابر نو بلا لیا جابر گل سن لے میری گھر چلا جا اپنے گھردیاں نو کہہ دے کہ جیڑی ہانڈی چولہے تے رکھی ہے چولہے تو ہانڈی بھی نہیں لانی تے جیڑا آٹا تیار ہو چکا ہے تندور اندر میرے آن تو پہلا تندور اندر روٹیاں بھی نہیں جلاونیاں قربان جاواں جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشانی دا عالم ہے دوڑے کر دے اندر تشریف لے آئے آپ کے کردی نو کیا کہ اج تے معاملہ خراب ہو چکے ہے ہویا کی ہے اللہ دے نبی نو کیا 2-4 بندے لے آؤ اللہ دے نبی نے سارے صحابہ اندر اعلان کر دیتا ہن کی بنے گا کیویں کھانا پورا ہوئے گا قربان جاواں اے کردیاں نے کیا جابر تینوں جاندیاں بھی کیا سی کہ اللہ دے نبی نو آگاہ کر دینا اللہ دے نبی اے دے تو ود نظام نہیں ہو سکیا اللہ دے نبی نو جناب جابر نے جدو کیا اے کردیاں نے جدو دوبارہ بات دہرائی کہ اللہ حضرت جابر کہنے لگے میں تے ساری بات اللہ دے نبی نال شیئر کر چکیا سا او دے باوجود اللہ دے نبی نے سب دی دعوت فرما دیتی پھر کردیاں نے کیا جابر دے کردیاں نے کیا اگر اے بات ہے تے پھر اللہ سانو اس میدان اندر ضرور کامیاب فرما دے گا پھر اللہ نے کہنے کامیاب کیتا اللہ دے نبی تشریف لے آئے صفا بج گئیاں صحابہ کرام بیٹھ کے اللہ دے نبی نے اپنا لعاب مبارک منہ چو کٹ کے ہانڈی اندر پایا
فرمایا اے چولہے تے پئی ہانڈی دا سالن تقسیم کردے جاؤ اور اپنا ہی لوہاب کٹ کے اس آٹے اندر پا دیتا. فرمایا ہن تندور دے اندر روٹیاں پکائی جاؤ. اے روٹیاں پکدیاں چلیاں گئیاں, چولہے تے پئی ہانڈی تو سالن اے جناب تقسیم ہوندا چلا گیا. 1400 صحابہ نے رج بھر کے کھانا کھادا. حضرت جابر کہنے لگے جدو صحابہ فارغ ہو گئے, اللہ دے نبی نے فرمایا ہن تسی کھا لو. جدو اللہ دے نبی دے حکم دے مطابق بے زبانوں نے کھادا, حضرت جابر کہنے لگے میں ہانڈی اندر انج کر کے ویکھیا, ہانڈی اندر ذرہ برابر بھی سالن کم نہیں سی ہویا. یہ ہے برکت جدو اللہ دی راہ اندر دو گے, اللہ انجی برکتاں فرماندا ہے. اے نال کئی ہور واقعات, ایک نہیں بیسوں واقعات نے اللہ پاک برکتاں نال مالا مال فرما دیندا ہے. اللہ تو دعا جو سنیا سنایا اللہ میری تیری اصلاح دا ذریعہ بنائے.